اپنے محبوب کے ساتھ بیان کی او جناب علی رب کعبہ نے محبوب دا چہرہ بیان کرے انہیں فرمائے والضحام محبوب میں کو تیرے چمک دے چہرے دی قسمیں جے محبوب دے جناب علی ظلف دی گالا ویرانا دے علم نشرہ لکا صدرک جے جناب علی حضور دی ختم نبوت دی گالا وے قرآن دے ما کانا محمد ابا آدم النبیین جے حضور دے ہوٹے دی گالا وے قرآن دے والسانہ و شفتین جے حضور دے اکھی دی گالا وے قرآن دے علم نجا اللہ عینین جے حضور دے بصیرت دی گالا وے قرآن دے مادا قلب سر و مادگا جے حضور دے جنو دے عدب دی گالا وے قرآن دے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم جے حضور دے جناب علی ختم نبوت دی گالا وے قرآن دے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین حضور دے شہر دی گالا وے قرآن